اور مجھے جو ہے جلدی سے اگلے ثنا خان کو آپ کے سامنے پیش کرنا ہے۔ مظفر گڑھ کی دھرتی سے تشریف لائے ہوئے ہمارے مہمان ثنا خان محترم عزت مآب لائق صد احترام عظیم ثنا خان مصطفیٰ بھائی ابو ذر سیواگی صاحب اب تشریف لائیں گے اور ہدیہ نعت سے ہمارے قلب و ذہان کو منور معطر فرمائیں گے۔ آپ احباب استقبال فرمائیں، نعرہ تکبیر۔ ماشاءاللہ گوڈے چھڑ دیو، بڑھے ہو جو کدے گوڈیاں درد نہ ہوئے، اللہ تنہوں سلامت رکھے۔ ماشاءاللہ جتنے احباب بیٹھے ہو محبت نعرہ لاؤ، نعرہ تکبیر، نعرہ تکبیر۔ آواز کم ہے، نعرہ تکبیر۔ پیچھے والے ماشاءاللہ تو سمی بولو، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ حیدری، نعرہ غوثیہ، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین، صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ محبت و عقیدت نال کوئی زبان خاموش نہ رہے، ٹھر کے آقا دی ذات تے ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرو۔ الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ۔ احباب ذی وقار، اج دی ببرکت سونے منمونی نبی سائیں دے ذکر دی محفل دعا گو رب العزت دی بارگاہ دے وچ اللہ پاک کی سونی محفل اپنی عظیم اور بلند بارگاہ دے وچ قبول اور منظور فرماوے۔ جناب بھائی ماہر محمد آصف کلاسرہ صاحب اور جناب قبلہ ماہر محمد فقیر احمد کلاسرہ صاحب، فقیر محمد کلاسرہ صاحب اور جناب بھائی محمد سلیمان کلاسرہ صاحب جنہیں خوبصورت سرکار دی بزم سجائیے۔ اللہ رب العزت اس سونی محفل اپنی بارگاہ دے وچ قبول اور منظور فرماوے۔ تو سب پریشان تو نہیں تھے بیٹھے، تھکے تو نہیں بیٹھے، جڑے حضور دے عشق دے وچ جاگ دے ہو ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ حضرات میں تھوڑا جہاں قریب تھی آیا، اگر ناراض نہ تھی وہ مہمان سمجھ کے جڑے سرکار دی آل دا صدقہ کھان دے ہو، ایویں تھوڑا جہاں قریب تھی آسو، ذرا محبت فرمے سو۔ ماشاءاللہ ذرا جگہ وسیع ہے تے سرکار دے غلام تو سا تشریف فرماؤ، ناراض نہیں تھی ہونا، جڑے سرکار دی آل دا صدقہ کھان دے ہو تھوڑا تھوڑا محبت نالی میں ذرا قریب تھی ہو تاکہ پتہ لگے سرکار دے غلام تشریف فرماہن۔ اے بزرگ فرمیندن جڑے اے پاڑے ہوندن، اے ہاں دے ساڑے ہوندن، تساں ایویں زید نہ کرے سو، تھوڑا جہاں محبت فرمے سو۔ محبت تو عقیدت دے نال ماشاءاللہ میں نہایت ہی مشکور جناب ثنا خان مصطفیٰ بھائی محمد یاسر قریشی صاحب دا آپ دا حکم ہویا، حکم دی تعمیل دے ہوتے ایک شیر سماعت فرماؤ جند تک میری آواز پہنچ دی پئی ہے او بندہ اپنا سجا ہاتھ بلند کر کے بولے سبحان اللہ۔ ضرورت دے ویلے سوالی بلیندن بھائی محمد عثمان صاحب، یاسر بھائی اور میرے بڑے بھائی جناب بھائی محمد طارق واندر صاحب، توجہ، ضرورت دے ویلے سوالی بلیندن، ضرورت دے ویلے سوالی بلیندن، جلالج ہمیشہ جلالی بلیندن، منکر تا شرم تو اومیں چوپن پاکاں دے ذکر چ حلالی بلیندن۔ اے جڑے ہاتھ چوین اللہ کسی غیر دا محتاج نہ کرے، ہاتھ چاہ کے بولو سبحان اللہ۔ حضرات نہایت ہی اختصار دے نال حاضری میرے تو بعد عظیم ثنا خان نہ پڑھنا ہے انشاءاللہ۔ اے نہیں دیکھنا کون پڑھدا کھڑے، اے دیکھنے ذکر گیندا کریندہ کھڑے۔ ہن جنی زبان سکھ دی ودی ہوئے نبی سائیں دی بارگاہ دے وچ درود پاک دا نذرانہ پیش کرنے واسطے وہ بندہ بے شک اچھی نہ پڑھے لیکن این انداز پڑھے کہ زہرہ دا بابا قبول چا فرماوے۔ محبت و عقیدت دے نال نبی سائیں دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام دا نذرانہ پیش کرو۔ میرے بہت ہی محترم بھائی محمد آصف صاحب دا ایک حکم ہے، اس حکم تو اپنی حاضری دا آغاز کریں دا محبت و عقیدت دے نال درود پاک دا نذرانہ پیش کرو۔ رب رحمان رحیم
رحیم جو ہے بھائی جگنو جویا صاحب آپ تشریف گینا سٹے تھے اللہ تعالیٰ ذوق سلامت رکھے میرے بڑے بھائی توجہ پہلا شعر حمد باری تعالیٰ دا جڑے جاگدہ بیٹھے ہاتھ چاہ کے بولے سبحان اللہ سادہ رب رحمان رحیم جو ہے ہر شیط کرم کریں دا پہ تھوڑے رہندے کیڑا پتھریں وچے اوکو رازق رزق پوچھیں دا تھوڑے رہندے کیڑا پتھریں وچے اوکو رازق رزق پوچھیں دا پہ توجہ کہیں کھا کے رزق حرام کیتے او کوئی کھا الحمد علیہ پہ ای لیکن کتھا نادان ہسے اور رب یار دا صدقہ دے دا جڑے سرکار دا صدقہ کھاندے ہو بولو سبحان اللہ ایلیک کتھا نادان ہسے اور رب یار دا صدقہ دے دا پہ اور رب یار دا صدقہ دے دا پہ ول میں کیوں نہ کھا پر نور ہے سیدہ نگر سرکار دے شعر دی گال سننا چاہندے ہو بھائی آصف صاحب دا حکم دی تعمیل جڑے سرکار دے شعر دی گال سننا چاہندے ہو توجہ طلب جملہ پر نور ہے تیدا نگر کیا بات ہے پر نور ہے تیدا نگر کیا بات ہے وسدار وے تیدا شہر کیا بات ہے پر نور ہے تیدا نگر حضور دا غلام نبی سیندی بارگاہ دے وچ التجا کرنے کیا التجا کرنے جملہ سماعت فرماؤ سکو اپنے کو صدا سیاں کتے سم گھن سو تیرے نادے نال پیار جو ہے تیرے ناتا پڑھ جھوم گھن سو اور کچھ گودڑی ہاتھ وچ کاسے چاہ گھن سو او چلو پن دے سب کت کہیں ویل تیدا روزہ پاک تا چوم گھن جا کو سمجھئے بولے سبحان اللہ چلو پن دے سب کت کہیں ویل تیدا روزہ پاک تا چوم گھن سو حضور دا غلام نبی سیندی بارگاہ دے وچ حاضر تھیاں کھڑے بھائی آصف صاحب حضور دا غلام نبی سیندی بارگاہ دے وچ حاضر تھی کہ کائنات کو مخاطب تھی کہ ایک جملہ علوائے کیا جملہ علوائے توجہ طلب جملہ ذرا محبت اور بولو سبحان اللہ حکمت تا نہیں کل پنڑے ودے پن دے ہیں اور سرنی ماں کر کوئی ہاتھ
پندا کوئی نال نگاہ ود پندے اور کوئی دسکیاں بھار بھار ہے پندا کوئی جھوڑ جھوڑ سا ود پندے او جھوکدا شوقت کیا پوچھ دے ہان وقت دے شاود پندے او جھوکدا شوقت کیا پوچھ دے ہان وقت دے شاود پندے ہر تے کیا آدھے ہر اسا لوگ جو یار فقیر ہی سے توجہ جڑے حضور دے عاشق بیٹھے بولو سبحان اللہ اسا لوگ جو یار فقیر ہی سے ساڈی ذات کی تھا تھوڑی ذات کی تھا ساڈے ہاتھ کا ساتھ تھوڑے ہاتھ شاہے تھوڑے نال رلو اوقات کی تھا ہن دیر نہ کر اسا پاد کرنے ساڈے کتھا اسا سبقت پکھی واسح سے کئی رات کتھا کئی رات بندے بولے نہیں یار حضور دا عاشق حضور دے عاشق دے ایک گال بھئی سنی جو اللہ جڑا سرکار دا عاشق بیٹھے بولے سبحان اللہ توجہ کئی رات کتھا کئی رات کتھا ڈٹھے خواب چے کٹھ ہاں سوہنیاں دا بھائی آصف صاحب حضور دا غلام ہے سنیڑا کی میں دیندہ بیٹھے او ڈٹھے خواب چے کٹھ پوچھدا پھٹے کپڑے گر وچ لے راہن رنگ کالا تیڈا پوچھدا اندے جسم تو بادے شولے رنگ کالا تیڈا پوچھدا او میں کواں کھس آمر آکھ دے میں ایک گال تیڈا پوچھدا او میں کواں کھس آمر آکھ دے میں ایک گال تیڈا پوچھدا تے کیا آدھا ایک گال تیڈا پوچھدا تے کیا آدھا اسا لوگ جو یار فقیر ہی سے جڑے جاگ دے بولو سبحان اللہ ایک گالا تیڈا پوچھدا یا رسول اللہ تے آدھا کیا تیڈی یاد چے فقیر بڑا کائنات گلے دے رہ گئے ہر دی چنتے تیری یاد دے وچ ہر رات گلے دے رہ گئے ہیں اسا در در تے سونا دستکے دے ہکا جھات گلے دے رہ
اسا اختر اپنی ذات بھلا تیری ذات بھولے دے رہ گئے ہیں. آؤ حضور دے غلامو بھئی آصف صاحب دا حکم تمام ہویا. دو شیر نبی سین دی آل دے حوالے دے نال جڑا جاگ دا بیٹھے محبت نال بولو سبحان اللہ. ہاں دل بے چین نو چین دلوڑے. جڑا حضور دی آل دے نال محبت رکھ دے محبت دا بولو سبحان اللہ. دل بے چین نو چین دلوڑے دل بے چین نو چین دلوڑے سانو میم تین دلوڑے دل بے چین نو چین دلوڑے دل بے چین نو چین دلوڑے. اور بڑا قیمتی جملہ اجن بھی کچھ لوگ یزید دا دفاع کریں دے ودن سٹیج دے ہوتے ماشاءاللہ اہل علم تشریف فرما ہیں. میں ایک جملہ دیتے انہیں کو جڑے یزید دا دفاع کریں دے ودن انہیں کو ایک جملہ دیتے میں کہ محشر دا میدان نفسا نفسی دا عالم تھوڑا اللہ حشر دے وچ تھوڑا سائیں اللہ سائیں حشر یزید دے کٹھے کرے تے سادہ حسین دے کٹھے کرے. ہن جملہ سماعت فرماؤ جڑے حسینی ہو سو انشاءاللہ چپ نہ راسو. توجہ طلب جملہ تینو ہار یزید مبارک تینو ہار یزید مبارک سانو حسن حسین دلوڑے سانو حسن حسین دلوڑے سانو میم تین دلوڑے بے چین نو چین دلوڑے لوڑے دل بے چین نو چین دلوڑے دو جگ اندر لجپالی دی تصویر دا نام حسین. واہ واہ کیا کہنے کیا کہنے. او جس کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین. سبحان اللہ. در اصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین. او میں پارس کیوں نہ فخر کرا او میرے پیر دا نام حسین. سانو میم تین دلوڑے دل بے چین نو چین دلوڑے. واہ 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 کیا کہنے کیا کہنے. ماشاءاللہ سبحان اللہ عظیم لوگ تشریف فرما ہیں. ذرا محبت میں بولو سبحان اللہ. سبحان اللہ سبحان اللہ. فقیر محمد صاحب بھائی آصف صاحب اگر کہیں بندے کو ملنا ہوئے کہیں وڈے بندے کو ملنا ہوئے تو پہلے جڑے دربان کھڑے انہیں کو بھی ملنا پوندے. جدن ایک بندہ جنت کی طرف داخل تھی پوسی فرشتے رکے سن تے او سنت کیا منگ سن جڑے جاگ دے بولو سبحان اللہ. فرشتے دربان آنے جنت دے دروازے تے رکے سن تے او سنت کیا منگ سن. توجہ طلب جملہ جنت تینوں جان دیاں گے. توجہ
जन्नत तेनू जान देंगे, जन्नत तेनू जान देंगे, जन्नत तेनू जान देंगे, बस है दर्द दिलो रे, बस है दर्द दिलो रे, बस है दर्द दिलो रे, क्या कहने सानो मीम तेन दिलो रे। माशाल्लाह माशाल्लाह। हजरात मेरी हाज़री दे सुभान आखिरी 3 जुमले, एक जुमला मौला कायनात दी बारगाह दे विच उतों पहले एक दू शेर ख्वाजा साईं दी कदम बोसी करने होया इंशाअल्लाह इजाजत चासा। अगर थोड़ा दिल होवे ख्वाजा गुलाम फरीद साईं दी बारगाह दे विच हाज़री लवे जुलूं माशाअल्लाह। जेड़े जागदे बोलो सुभान अल्लाह। हाँ हाँ मैं नौकर, एक शेर है मेरे भाई दा हुक्म थिया, जितना नबी साईं दी आल दा जिक्र होवे और नबी सिंह दे यारां दा जिक्र ना होवे ते सारे अकीदे दी खिलाफ वर्जी है। एक शेर सुने जुल्ला नहीं, जेड़े जेड़े जागदे बैठो बोलो सुभान अल्लाह। असहाब नबी दे सारे, असहाब नबी दे सारे, सकूं लगदे जान तो प्यारे, असहाब नबी दे सारे, सकूं लगदे जान तो प्यारे, और जिवें चन दे नाल सितारे, हक चार यारे। जड़े बोलो जड़े सरकार दे गुलाम दे ना करो ऊंची बोलो, हक चार यारे, हक चार यारे, हक चार यारे, हक चार यारे। असहाब नारे तकबीर, नारे रिसालत, नारे तहकीक, नारे हैदरी, नारे हैदरी, नारे गौसिया, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद, ताजदारे खत्म नबूवत जिंदाबाद। हमारी खुशकिस्मती कि आज हमारे दरमियान मोहतरम मकाम इस्तेमाल लाई के सदतराम हजरत अल्लामा मौलाना मुफ्ती मोहम्मद हक नवाज चिश्ती साहिब आप तशरीफ़ लाए। मैं आपको दिल के ठाक रहियों से खुश आमदीद कहता हूँ, अहलन व सहलन मरहबा। और जितने भी अहबाब स्टेज के ज़ियन बने हैं और पिंडाल में उशाका ने मुस्तफ़ा मेरी निगाहों का मरकज़ माहवर बने हैं, मैं आप सबको दिल के ठाक रहियों से खुश आमदीद कहता हूँ, अहलन व सहलन मरहबा। एक मरतबा हाथ उठा के बोलें सुबहान अल्लाह, सुबहान अल्लाह। ऐसा नहीं माशाल्लाह, जो मोहब्बत के साथ नबी के जिक्र में आया है, मिलाद में आया है, इस अकीदत के साथ कि या रसूल अल्लाह हम तेरी महफिल को सजाते हैं और तेरा जिक्र करते हैं और तेरे जिक्र का सदका इंशाल्लाह जब हम कब्र में आए तो या रसूल अल्लाह हमें अपना दीदार करवाना। मैं दुआ करता हूँ या अल्लाह जो बंदा यहाँ पर बैठा है यहाँ से उठ के जाए, घर में जाके बिस्तर पर सोए, उसे मेरे आका का दीदार हो जाए। आमीन सुभान अल्लाह। तो हाथ उठा के फिर बोलिए सुभान अल्लाह, सुभान अल्लाह। जेड़े साहबा दा जिक्र सुन के ठरदे बैठे हो जी, जेड़े साहबा दा जिक्र सुन के ठरदे बैठे हो, हाथ चाह के बोलो सुभान अल्लाह। तवज्जो, जुमला कीमती है भाई जुगनू साहब, बड़ा कीमती जुमला है। नबी सिंह दा पहला इस्लाम दा पहला खलीफा भी तवज्जो है और नबी सिंह दा गार यार भी। हुन जुमला समात फरमाओ, उलमा तशरीफ फरमा हैं, तवज्जो हाथ चाह के बोलो सुभान अल्लाह। सिद्दीक वांगू से कोई भी कह नहीं ते यार इवें निभाए भी कह नहीं। ए नाग आमिर दंगे दा थक गए, सिद्दीक खुरे वाले भी कह नहीं। हक चार यारे,
حق چار یارے وعدے دے مطابق ایک شعر کیونکہ میں پڑھ چکے شان صحابہ دا ہوں ایک شعر خواجہ صاحب دی کافی دا سماعت فرماؤ اور ایک شعر مولا کائنات دی بارگاہ دے وچ کیونکہ میرے ٹوٹل 6 منٹ رہ گئے اور 3 منٹ میں تقسیم کر کے جڑے جاگتے بولو سبحان اللہ اتھا میں مٹھڑی نتے جان پلب اتھا میں مٹھڑی نتے جان پلب ماہی خوش وسدا وچ ملک عرب اتھا میں مٹھڑین تے جان دال دل برام دل لے گیو تو نہ کول رکھنے نہ موڑ دینے مثل عشق والی پڑے روز بیٹھا نہ قید دے دے نہ چھوڑ دے دے تیرے در تے تڑپے لاش میری نہ کفن دے دے نہ غور دے دے علی حیدر چلے چھری عشق والی نہ چک لے دے نہ زور دے دے اتھا میں مٹھڑین تے جان کچھ نین سوالی کچھ نین صداگر او کچھ نین پایاں ہٹیاں نین ننا دے سودے کر دے ات نین بھرے دے چھٹیاں نین ننانو زخمی کر دے ات نین کریں دے پٹیاں سی غلام فریدہ لڑ نین جونیا اسا ہور کی کرنیاں کھٹیاں